بھلے دور سی تے کسے لاڈے جے گھر پیر صاحب آ گئے۔ مرید گھر کونی آ، مریدنی آئی۔ اوہدی پیر دی خاطرداری واسطے نا اوہنے کرارے چاول پکائے، نال چٹے لون آلے، مکھن دا پیڑا، نال گڑ دی روڑی۔ پیر کھاون لگیاں جدوں برکی چائی نا، تے چاول تتے ہن، پیر دے ہتھ سڑے۔ اوس انگلی دے نال ایں پھرولے بھئی ماڑے جے ٹھر جاون۔ مریدنی آہندی بھئی پیرا، چاول میں تینوں کھاون واسطے دتے نیں، توں وچ نیوندرا ماری جانا ایں۔ پیر کاوڑ نال اٹھ بیٹھا بھئی نیوندرا کون ماردے نیں، توں مینوں کی سمجھیا؟ بوہے باہر نکلیا نا تے اگاں مرید وی کھلوتا۔ پیرا، ہٹ تے روٹی تاں کھا لا۔ اوس آکھیا، تیری جنانی آہ اے کار کیتی اے۔ اوہ اوہنوں لے تے گھر وڑیا، جنانی نوں اوس کاوڑ کساوڑ کیتی۔ لے اوہ پیر صاحب سرہاندی بہہ گئے منجی تے، تے مرید پواندی بہہ رہیا۔ اوس آکھیا، لے آ چاول۔ لے اینے چ کیہڑے چاول ٹھر گئے ہن؟ اوہ جلے مرید نے برکی چائی نا، تے مرید دے وی ہتھ سڑے۔ اوس آکھیا، جنانی سچی اے بھئی چاولاں دے وچوں تاں اگ پئی نکلدی اے۔ آکھے، پیر ایتھے سور کھاوے۔